بسم الله الرحمن الرحيم شروع ہے اللہ دے نام نال جڑا بہت مہربان ہے نہایت رحم والا ہے۔ قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد۔ اے رسول صلی اللہ علیہ وسلم تو آکھ دے جو میں پرباک یعنی سبود رب دی پناہ منگدا ہر او شے دے شر کنو جے کو پیدا کیتے اتے اندھارے دے شر کنو جے کو پیدا کیتے اتے اندھارے دے شر کنو جدا او پوری طرح کج گھنے اتے انہاں دے شر کنو جڑے گنڈی گھاتے پھوکے مرندے ہن اتے حسد کرن والے دے شر کنو جڑے ویلے او حسد کرے۔